بسم اللہ الرحمن الرحیم۔ تمام حاضرین محفل نوں استاد ناچیز الطاف حسین طاہری دا محبتاں بھریا سلام۔ استاداں دی عقیدت توں آغاز کریساں جی۔ بھئی اوہدی ذات توں اعلیٰ ذات خدا دی، باقی ہور نہ کائی شخصیت۔ تے افضل اندراج دے رتبے وچ انسان دی اے اہمیت۔ تے بندہ یاد رکھے، نہ بھل جاوے استاد دی ہر نصیحت۔ او فرد میدان چوں کدے ہر سکدے نیں جے ہووے قادری دی تربیت۔ مہربانی۔ بہوں حسرت راہندی دل دے وچ، کدی پاک مدینے جاواں۔ تے رکھے سوہنا شہر مدینے وچ، اودوں بہہ کے مڑ نہ آواں۔ تے او جو سوہنا اے تعریف کراں، اوہدے گیت لباں تے گاواں، تاں فیروزے پاک دی جالیاں نوں ودا چم چم سینے لاواں۔ تعریف کریوے مالک دی، اچی سب توں اوہدی شان اے۔ تے انسان توں لے کے کیڑیاں تائیں او رکھدا آپ دھیان اے۔ تے ماڑے دن جے کافی آ جاون، نہ ہوویے چن پریشان اے، جو کردا اے مالک بہتر کردا اے، نہیں ہوندا کوئی نقصان اے۔ مہربانی۔ سائیں، تھوڑی جہی توجہ کریا اے۔ بھائی موسمی، دیدار تیرے نوں سکدا ہاں، ساویں اٹیاں وکدا ہاں۔ کافی چھوڑ کے جا نی سانول، ہوئیں توں گمراہ نی سانول۔ ہجر تیرا مینوں مار گھتیسی، پیار دے پاسے چھکدا ہاں۔ مست شباب دا عادی بن جا، فقط شراب دا عادی بن جا۔ نین تیرا میخانہ ہوسی، تابعدار زمانہ ہوسی۔ سردار نوں طلب سرہانا دے کے تاریخ گزر گئی لکھدا ہاں۔ اوکے تے بھائی ہور سمجھدے پئے۔ میں پاگل نہ گلاں دکھ توں کردا، بہوں سجناں دھوکھے کیتن۔ تے اوسے لج نہیں پالی نبیاں دی، جیہدے ناں دے نفل پلیتن۔ تے میری مر گئی کافی حسرت دے، ٹلی شام جنازے چیتن، اکھیاں دے قبرستان دے وچ جا لاوارث دفنیتن۔ جے چھیڑسیں بزم قادری نوں، دسدے نوں تارے ویسنی، تے ڈوب ویسیں سوچ دے بھنوراں وچ، ہو دور کنارے ویسنی۔ تے جیہڑے ہینی چن خودداریاں دے، او ڈھے یار چبارے ویسنی، تینوں ایندے کافی لفظ سنیساں، بھل ہوش اے سارے ویسنی۔